لے وی پوستی۔ ہاں۔ اج حقہ میں ایسا بھکھایا چودھری دا، ساری عمراں یاد کرے گا۔ چنگا تماکو پایا۔ میں نا چن کے۔ کتھوں لیاندا اے؟ ایہہ پورا حجرہ گھم کے جناب چلم لبھ کے لیاندی، اکو ای لبھی اے۔ آج چودھری مڑ آکھسی، واہ جی واہ۔ تے ایسا جناب ایویں نہیں اوہنے چودھری نے مینوں 4-5 سالاں توں رکھیا۔ واہ جی واہ۔ اج پیوے گا تے اج یاد کرے گا۔ عمر یاد پیا کرے دا۔ بالکل جی بالکل۔ نڑی اتاں کر دئیے۔ کر دے۔ مت چودھری آکھے جھوٹا کر دتا نے۔ ہاں۔ آ رکھا، توں بندہ بہت چنگا ایں۔ ہاں؟ توں اوہدے کم بہت کرنا ایں۔ پوستی صاحب، ذمہ واریاں لینیاں کوئی سوکھی گل نہیں، بڑے بڑے پاپڑ ویلنے پیندے نیں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، ایویں تے نہیں ذمہ واریاں لینیاں پیندیاں، ایویں تے نہیں مینوں کہیا جاندا وی ڈیرا سنبھال۔ ہاں، ڈیرا۔ اس توں بعد میں ای سنبھالنا ہوندا اے۔ حقہ پیو۔ آئے گئے نوں بابا جی میں ای سنبھالنا ہوندا اے۔ دیاں ای گلاں ماری جاؤ گے کہ چودھری دے وی آون the time ہو گیا، ذرا کو احتیاط کرو۔ یار منشی میں آں کہ توں ایں؟ ایویں سویر دی کھپ پائی جا رہیا ویں توں۔ او مینوں پتہ اے توں کڈا کو منشی ایں، سارا پتہ اے مینوں تیرا۔ اوئے تسی ایویں لڑی جاندے او، حقہ بھکھا پیا، پانی تروکا پیا، منجیاں وچھنیاں پئیاں، کرسیاں لگیاں پئیاں، چودھری تہانوں کی آکھنا؟ منشی صاحب، اگے تاں ایس ویلے چودھری آ جاندا تے اج آیا نہیں، اوہدا پتہ تے کریے، گڈی تے نہیں پنچر ہو گئی۔ کتھے ٹر گیا؟ اوہنوں اگوں لے تے آئیے، آ یار چلیے۔ لا پوستی چلیے۔ آہو، ٹر پئے چلو۔ چل پوستی یار نوں پتہ کر کے آئیے یار۔ پتہ نہیں کی ہو گیا۔ پتہ نہیں اینے دن ہو گئے نیں۔ پنچر ہو گیا وے۔ اے آ کھاد منشی صاحب ایتھے پئی اے، کھاد تاں اگے نہیں لبھدی پئی تے توں ایہہ اندر ای چودھری آیا وا، لڑے گا سانوں وی تے توں کسے نوں نہیں آکھیا۔ او یار، مینوں اک چھوٹا جیہا کم پے گیا سی تے میں چلا گیا سی۔ ایہہ تاں پرچی تے لبھ لبھ تے بڑی اوکھی لیاندی اے جی۔ یار، رکھوا لینے یار، کون پریشان ہون توں پہلے اندر رکھوا لینا۔ اینوں اندر رکھا۔ ساڈی وی نال مٹی پلیت کراؤں۔ منشی صاحب، کھاد دے توڑے بھرے وے باہر پین تے خالی رہ جاوے، ساڈی جان نہیں چھڈدا۔ یار پریشان ایویں ہو گیا یار توں۔ میں اینوں ہنے ویکھاں پونجھدا کیویں۔ اوہدے آن توں پہلے میں بلے لا دینی۔ بلے لا یار، اوہ آون والی گڈی ہوندی، کتے پنچر کھرے ہو گئی آلی اپنا نہیں۔ اللہ خیر کرے، پہنچ ای آنا سی یار۔ اوہنے تاں اپن مار مار توں جی پنڈوں کڈھ دینا۔ او ٹینشن نہ لے، میں اینوں ہنے بلے لا دینا۔ لا دے، لا دے یار۔ چودھری صاحب، ویکھو نا، ایہہ فصل دا تاں سارا ستیاناس ہویا پیا۔ پرسوں چوتھ دی آپاں کھاد گھلی اے تے انہاں تیرے نوکراں نے انہاں نوں پائی نہیں۔ ایہہ پانی وی نہیں لایا نے۔ ایہہ سارے بوٹے خراب ہوئے پئے نیں۔ ایہدے تاں ویکھو، اتے مکھیاں بن گئیاں نیں، دانے بن گئے نیں۔ انہاں کھاد پائی نہیں۔ کیہو جیہے نوکر رکھے نیں توں؟ تیرا خیال ای کونی۔ ایہہ بہت نامراد نوں ستے رہندے نیں۔ ہاں، انہاں دا حل کڈھ۔ اج انہاں نوں لتریشن کرنی پئے گی۔ اج وکھرے وکھرے نوں سد کے تے انہاں the interview لے۔ اج انہاں نوں، ہاں جی۔ انہاں نوں چھتر پینے چاہیدے نیں، انہاں نوں لمے پا دینا۔ ہاں جی، ہاں جی، آ جاؤ۔ چلیے پتہ کریے، چودھری صاحب آندے پئے نیں، پتہ کریے آئے کونی۔ اوہدا سُر تاں کریے کتھے ہن۔ چودھری صاحب۔ چودھری صاحب، چودھری صاحب۔ چودھری صاحب، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ دیکھیا نے انہاں دیاں، ہیں؟ کتھے رہے چودھری صاحب؟ بڑا بڑا ٹائم لا دتا۔ ایہہ ہن نا چودھری صاحب، ویکھ لے انہاں دا ہن تماشا۔ ایہہ آپاں نوں صرف وکھالا پئے کردے نیں، اندروں کجھ ہور نیں تے باہروں کجھ ہور نیں۔ او توں چپ رکھ۔ ہاں۔ آپاں انہاں ڈیرے تے چل تے تے انہاں دے چھتور لاہ دینے نیں۔ بس۔ چلو جی۔ ہاں جی۔ چودھری صاحب، ساڈا کوئی گناہ نہیں۔ ویکھ ہن۔ اسی تاں تیرے اپنے اگے پچھے پاندے نہیں۔ چودھری صاحب، کھاد تاں پئی اے۔ انہاں تاں پائی نہیں نامعقول دے بچیاں۔ کہندے نیں اسی پا دتی اے۔ او کدھر گیا منشی؟ جی آ کھڑا اے۔ چودھری صاحب۔ اوئے کیوں نامعقولا ایتھے کیوں رکھ چھوڑی او؟ چودھری صاحب، میں اندر رکھوا دینا واں۔ او تسی تنخواہاں کیہدیاں لیندے؟ تنخواہاں تاں تسی پہلے منگ کھاندے نیں، 6-6 مہینیاں دی پہلے دے دیو تنخواہاں۔ جپن نوں تسی تگڑے ہوندے جے تے کم تہاڈے پیو کرنا، آلو سارے خراب۔ چودھری صاحب، رکھ دینے اندر۔ چودھری صاحب، تسی چپ کرو، تسی خاموش کھوو۔ انہاں نال میں ہن نبڑنا نا۔ میرے کول ہیگی اے کاپی، او جوانا۔ منشی صاحب، میرے کول ہیگی کاپی۔ اگر چودھری صاحب دے آلو ہو گئے خراب، میں تیرے کھاتے پا دینے۔ وچوں کٹوتی کر لینی تیری نوکری وچوں۔ چودھری صاحب۔ ڈیرے چلو۔ چودھری صاحب، بہو ایتھے۔ چودھری صاحب، بہہ جاؤ۔ چودھری صاحب، بیٹھو، بیٹھو۔ بیٹھو، بیٹھو چودھری صاحب۔ چودھری صاحب، حقہ پیو۔ چودھری صاحب، بہت اچھا اج ادھر آیا تیرے منشی نے۔ ہاں، حقہ بہت اچھا بنیا ہے۔ ہاں، ایہہ تماکو اج حجرے چ لیاندا سی، بہت اچھا تماکو۔ بہت اچھا بھائی۔ تیری خدمت اسی کراں گے چوہدری صاحب۔ ہاں، بس، بس، تسی مینوں بڑا پروٹوکول لا رہے ہو۔ نہیں چوہدری صاحب۔ تہاڈا۔ لؤ چوہدری صاحب، پانی پیو، ٹھنڈے ہو، غصے نوں ٹھنڈا کرو، تسی کاوڑ نہ بہتی کیتی کرو۔ ایہہ تاں کم ہوندے ہی رہنے نیں۔ اوئے نامعقولو، ایہہ گلاس ہی دھون والا، پتہ نہیں آودا منہ وی دھوندے ہو کہ نہیں۔ نہیں جی چوہدری صاحب، دھو تے لیاندا۔ اوہ ساری خراب ہویا وے۔ نہیں، کوئی خراب نہیں ہے، چنگا ہے، دھو تے لیاندا۔ کہ ادب کرن والیو، بہہ جاؤ، تہاڈے نال دو گلاں کرنیاں نیں۔ لؤ جی چوہدری صاحب، بہندے پئے۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ آ جا بھی، آ جا۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ سارے بہہ جاؤ۔ بیٹھ جاؤ، بیٹھو جی، بیٹھو جی، بیٹھو۔ منشی صاحب دے نال بیٹھو۔ نوکراں تے مکھیاں جھلی نہ چوہدری۔ چوہدری صاحب، ایہناں دا لیکھا ہن میں کراں۔ چوہدری صاحب، ایہہ کلے کلے کولوں ہن پچھ بھئی ایہہ تیرے اپنی کنڈ دے پچھوں ایتھے کی کی کرتوتاں کردے نیں؟ کوئی کم وی کردے نیں کہ ویہلے ہی ایتھے بیٹھے رہو، آودیاں تنخواہاں لے رہے نیں؟ ہاں، ایہدے کول پچھ ہن۔ ایہناں ساریاں دیاں کرتوتاں میں ایس ڈائری تے لکھیاں ہوئیاں نیں۔ توں ایہناں دیاں کرتوتاں اک اک کول سندا جا تے سزا دیندا جا۔ بالکل توں صحیح آکھ رہیا ہے۔ ایہناں نوں جیویں توں کہویں گا، اوویں ایہناں نوں سزا مل جائے گی۔ کلے کلے نوں سزا دیاں گا۔ توں پہلے ایس منشی دیاں سن کرتوتاں تے بعد وچ فیر اوہناں کول پچھ لویں تے اوہناں دی سزا اوہناں نوں دیواں گے۔ توں ایہدی کیہڑی کرتوت ہے، اس کرتوت دے مطابق میں ایہنوں سزا دیواں گا۔ چوہدری صاحب، ایس منشی دیاں کرتوتاں ہن میں تینوں دسنا۔ ایتھے اک ہیگی گوانڈھن ایہدی، اوہ آندی ایتھے کھوہ تے، کدے تیریاں پالک وڈھ کے لے جاندی، کدے تیریاں سبزیاں پٹ کے لے جاندی، کدے تیرا بالن لے جاندی۔ ہاں، اینا تک کچے آلو پٹ کے دیندا ای۔ ایہہ میں کم کیتا ہے نا، تے مینوں کوئی ثبوت دیوے اپنے کولوں۔ ثبوت وی دیواں گا، میرے کول ہیگا ثبوت۔ ہاں تے ٹھیک ہے، لیاؤ نا، ثبوت لیاؤ نا۔ میرے کول ساریاں دے ثبوت ہیگے نیں چوہدری صاحب۔ ٹھیک ہو گیا۔ آ سیمو، جا بلا کے لیا ایہدی گوانڈھن نوں۔ اج ددھ ددھ تے پانی پانی ہووے گا۔ جا بلا کے لیا۔ اج ویکھ لینے آں وڈے منشی نوں۔ لے چوہدری صاحب، آ میں ثبوت پیش کر دتا ای۔ ہن ایہدے کول توں آپے پچھ لے۔ اے کڑیے، او دس، تیرا کی منشی نال تعلق ہے؟ چوہدری صاحب، اج تہاڈا جیہڑا منشی ہے نا، ایہہ مینوں پیسے وی دیندا، چیزاں وی دیندا، ایہہ آہندا میرے نال ویاہ کر۔ لے چوہدری صاحب، ددھ دا ددھ تے پانی دا پانی ہو گیا نے۔ ہن ایہدا فیصلہ تسی آپ ہی کرو۔ ایہدی ہن مینوں ساریاں کرتوتاں آ گئیاں میرے سامنے۔ ایہنوں، ایہہ رکھن دے قابل دا نہیں، ایہنوں ہنے چھٹی دے دے، ڈیرے چوں باہر کڈھ دے۔ ٹھیک ہو گیا جی۔ صاحب، جو میں کم شم کردا رہیا، اوہ تسی میری وی تنخواہ جیہڑی مینوں دیو تے میں اپنے گھر۔ آ منشی، کیہڑا کڑی نوں کھواندا رہیا ہے؟ تنخواہ تنخواہ لائی ہوئی ہے، اوہ اسی کتھوں پوری کرنی ہے؟ گھاٹے پا تے سارے سبزیاں سبزیاں کھوا تے، تے ہن توں تنخواہ تنخواہ کیتی جانا۔ نکل جا میرے ڈیرے توں باہر، دفع ہو جا وڈا توں۔ چوہدری صاحب، ایہہ جیہڑا میں فیصلہ کیتا، کیا تینوں منظور ہے؟ ایہہ ٹھیک ہے۔ تے ایہہ کڑی نوں کی سزا دینی ہے؟ ایہہ کڑی، چل نی کڑیے توں گھر، میں آپے تیرے ماں پیو نال گل کر لاں گا۔ ہاں، بس ٹھیک ہے۔ چلیے ایہدے ماں پیو کول۔ چوہدری صاحب، ایہناں لونڈیاں دا کی کرنا ہے؟ ایہناں دے حق وی کوئی فیصلہ سناؤ۔ چوہدری صاحب، معاف کر دیو جی، چوہدری صاحب جلدی کرو جی، اسی اگاں نہیں ایہہ جان کردے چوہدری صاحب۔ چلو چوہدری صاحب، ایہنوں معاف کر دیا، معذور جیہا بندہ ہے۔ چلو، دوائی دیسی دا۔ چلو، ٹھیک ہو گیا۔ ہیں؟ بہہ جاؤ، بہہ جاؤ اوتھے، بہہ جاؤ۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔